بسم اللہ الرحمن الرحیم۔ کیا بات ہے، بسم اللہ۔ سامعین گرامی، دور و نیر تو آئے سب میرے اکھی نور، خصوصاً شکر گزارا اپنے بھتیجیاں دا بھائی جعفر صاحب دا انہاں یاد کیتا۔ مینوں تھوڑا جہا تاپ ہے، ناراض نہ ہویا۔ اکثر ہو گئی یہ ساڑھے استاد محترم افضل لدھیانہ صاحب کا شکریہ۔ او دی شان دی حد نہ ڈھوٹی کر، تیری سوچ تو 100 کو دور ہے۔ واہ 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 صفدر واہ جیو۔ او دی شان دی حد نہ ڈھوٹی کر، تیری سوچ تو 100 کو دور ہے۔ اجڑا چاند تے تارے ویدا ہیں، سارا پاک نبی دا نور ہے۔ اجڑا چاند تے تارے ویدا ہیں، سارا پاک نبی دا نور ہے۔ پھد پلڑا سفتر پاکاں دا، رحمت دا سارا پورے۔ پڑھائے تاں پاک قرآن دیاں ہو ویسیا ختم فتو۔ بڑی مہربانی، شکریہ جناب۔ سائیں اس بوئے تو پنن دا فائدہ ہی کوئی نہیں، جنوں نہیں پہچان علی دی۔ مہربانی صاحب، اس بوئے تو پنن دا فائدہ ہی کوئی نہیں، جنوں نہیں پہچان علی دی۔ شکریہ۔ ایک پالچ خیبر پڑھ سکتے ہو، ویکھو جذبہ جان علی دی۔ مہربانی۔ ہر پیڑے صفدر لج رکھدا ہے، خود رب رحمان علی دی۔ جنوں پاک رسول براد آئے، کیڑی شان علی۔ واہ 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 واہ، بڑی مہربانی، بہت خوب، شکریہ جناب۔ سائیں اساں نوکر پاک بطول دے آئیں، جیڑی حسن حسین دی ماں ہے۔ اساں نوکر پاک بطول دے آئیں، جیڑی حسن حسین دی ماں ہے۔ ویکھو شان علی دے پتران دی، جیدر سیج حضور دا ہاں ہے۔ بہت مہربانی، شکریہ۔ ویکھو شان علی دے پتران دی، جین دی سیج حضور دا ہاں ہے۔ شیر ویکھنا کسے قسم دی کائی پریشانی نہیں، خیال صاحب۔ پائیں تان دی سیر تے چھائیں، لکھے جلن قصیدے پاکاں دے، تاں بنیا صفدر نہ ہے۔ بہت مہربانی صاحب۔ وفا بارے تو کیا جانے، وفاواں دے خدا نو مل۔ وفا بارے تو کیا جانے، وفاواں دے خدا نو مل۔ کہ نہ مل سے زمانے تے دغا مل سی، جفا مل سی۔ جدے صفدر تو پھردا وات، فضائل بھائی، جدے صفدر تو پھردا وات، اے میرا یار عقیدہ ہے، غازی دے مریداں چوں دعا مل سی، وفا مل سی۔ نعرہ حیدری تواڈی حیاتی ہوئے، اتنی گل آئی۔ سجنا تو پھٹ کے دنیا تے بیکار صدیونا ہویا۔ سجنا تو پھٹ کے دنیا تے جعفر بھائی بیکار صدیونا ہویا۔ چسکائی نہیں صفدر جیون دی، انہیں اوکھیاں تھیونا ہویا۔ مینوں شوق تا کوئی نہ رومن دا، انہاں دے ہجر چو رومنا ہویا۔ ونجن والے خوشیاں نالے لائے گئے، چوڑ چوڑ کے جیونا ہویا۔ بڑی مہربانی صاحب۔ ونجن والے خوشیاں نالے لائے گئے، چوڑ چوڑ کے جیونا ہویا۔ تساں سجن بھی ہو تے سکدیاں نبھ گئی، میری تنگ گئی یار حیاتی۔ کھلا رکھنا در میں تا سکدے گھر دا، کدی ماری نیوں آن کے جاتی۔ لگی ویل تا میرے ملن دی موسم، کدی کری چا کوشش ذاتی۔ جو ساڑی رکھ دیئے کملا دل صفدر دا، او دردہ گرم چواتی۔
بڑی مہربانی جو ساری رکھ دیئے کملا دل صفدر دا او دردی گرم چواتی سائیں مجبور دے چان بڑی مہربانی سائیں شکریہ مجبور دے ساتھی زندگی دے کائنات دے درد علم ہو گئے توجہ سائیں کائنات دے درد علم ہو گئے سکھ ہس لے کملیاں اجڑیاں تو ساتھے سائے گئے ظلم ستم ہو گئے پانی پھر گیا امن دی جو دے وچ میرے حصے چ غامی غم ہو گئے ہکو سجونا او بھی نکھڑ گیا آسا صفدر دم دے دم ہو واہ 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 صفدر واہ